مثالے او سر دا سودا تیرا بدنالے او سر دا سودا تیرا بدنالے حسین دنیا سے بے مثالے حسین دنیا سے بے مثالے او اہل قید دا بڑے غلام جڑا اہل قید دا بڑے غلام جڑا بندہ او ہندا ذوالجلال دا اے او جس دی بڑے سواری محبوب رب دا کون حسن حسین دے نال دا اے حسین دنیا دے بے مثالے حسین دنیا دے بے مثالے اور آخری شعر پڑھ رہی ہوں کہ دھرتی کربلا دی ادوں مہک دی سی ماواں نوں رب پتر دے تے ماں نوں بڑا چاہ ہوندا ہے اس دن کہ آج میرا اللہ نے میری جھولی بھری مینوں بیٹا عطا کیتا سیدہ زہرا دے بیٹے آئے تے شاعر کی لکھ رہے کہ دھرتی کربلا دی ادوں مہک دی سی جدوں ہوئی ولادت حسین دیے او کئی واری خدا دے راہ وچ کیا بچے وارے نے عادت حسین دیے